محبوب دا تذکرہ کیتا ہے، تیرے محبوب دے صحابہ دا تذکرہ کیتا ہے، سیدنا ابو بکر صدیق دا تذکرہ کیتا ہے، حضرت مصعب بن عمیر دا تذکرہ کیتا ہے، حضرت صہیب رومی دا تذکرہ کیتا ہے۔ یا اللہ حضور دے انہاں پیاراں دا تذکرہ کیتا ہے، انہاں پاک دے حوالے دے نال عرض کرینا اس محفل دے اندر جتنے احباب آئیں، یا اللہ انہاں دا آونا قبول فرما، انہاں دے جتنے آباء و اجداد دنیا تو چلے گئے مولا انہاں نے مغفرت فرما۔ یا اللہ اس محفل دے اندر اگر کوئی سارا پیارا بیمار آئے تو وہ صحت عطا فرما، یا انہاں دے گھر دے اندر کسی دا والد والدہ گھر دا کوئی فرد اگر بیمار ہے تو صحت عطا فرما۔ مولا اس محفل دے وچ اگر کوئی سارا بھائی بے اولاد کھڑا ہے تو اولاد نرینہ عطا فرما۔ یا اللہ اگر کوئی ساری بیٹی بہن بے اولاد ہے تو نبی دیاں دے صدقے دے نال انہاں دے جھولیاں آباد فرما۔ یا اللہ اگر کوئی بے روزگار آئے کھڑے تو حلال دا رزق عطا فرما۔ مولا سارے بھائی محمد اشرف نے نبی دے ذکر دا سونا اہتمام کیتا ہے، نبی دے ذکر دا واسطہ یا اللہ کو برکت عطا فرما۔ یہ گھر دے جتنے افراد